اللہ پاک دی نظر وچ اللہ پاک دی نظر وچ او کچھ بھی نہیں، پاویں شکلوں صورتوں چن ہووے، اللہ پاک دی نظر وچ او کچھ بھی نہیں، پاویں شکلوں صورتوں چن ہووے، اللہ پاک دی نظر وچ او کچھ بھی نہیں، پاویں شکلوں صورتوں چن ہووے، تے کوئی مل نہیں اودا خدا اگے، تے کوئی مل نہیں اودا خدا اگے، پاویں کرون نال دولت مند ہووے، تے کلیاں علم پڑھیاں گل بنتی نہیں، انتہائی توجہ طلب جملہ پیش کرن لگا وا، کلیاں علم پڑھیاں گل بنتی نہیں، جے قرآن حدیث دا نہ پابند ہووے، عظیموں نو سارے پسند کر دے، سونے اللہ نو جیڑا پسند ہووے، عظیموں نو سارے پسند کر دے، سونے اللہ نو جیڑا پسند ہووے، پھر میں کیوں نہ اس نبی دی نعت پڑھدا جاواں، تسی سن کے محبت نہ سبحان اللہ کہندے جانا۔ میرے آقا سب دے آقا، میرے آقا سب دے آقا، میرے آقا سب دے آقا، سب دے آقا، میرے آقا سب نالوں پیارے مینوں لگ دے، میرے آقا سب دے آقا، میرے آقا سب نالوں پیارے مینوں لگ دے، انبیاء بیان جی دی شان سارے کر دے، انبیاء بیان جی دی شان سارے کر دے، انبیاء بیان جی دی شان سارے کر دے، میرے آقا کدی طائف کدی طائف کدی بدر سجایا ہے، کدی طائف کدی بدر سجایا ہے، رب دے دین نو ہر تھا پہنچایا ہے، رب دے دین نو ہر تھا پہنچایا ہے، اے ہوئی نتیجہ، اے ہوئے نتیجہ اسی کلمہ اج پڑھ دے، میرے آقا سب نالوں پیارے مینوں لگ دے، میرے آقا سب دے آقا، میرے آقا سب نالوں پیارے مینوں لگ دے، انبیاء بیان جی دی شان سارے کر دے، انبیاء تو شان لوگوں بکھرائی پایا ہے، انبیاء تو شان لوگوں بکھرائی پایا ہے، آکے سونے پتھرانوں کلمہ پڑھایا ہے، آکے سونے پتھرانوں کلمہ پڑھایا ہے، سیرت نو ویکھ کے، سیرت نو ویکھ کے، سیرت نو ویکھ کے کلمہ بھی پڑھ دے، میرے آقا سب نالوں پیارے مینوں لگ دے، میرے
آقا سب دے آقا میرے آقا سب دے آقا میرے آقا سب نالوں پیارے مینوں لگ دے انبیاء بیان جی دی شان سارے کر دے اور آقا کول چل کے آقا کول چل کے کافر بھی آیا ہے آقا کول چل کے آقا کول چل کے کافر بھی آیا ہے آقا سونے کملی نو تھلے جا بچایا ہے آقا سونے کملی نو تھلے جا بچایا ہے آقا سونے کملی نو تھلے جا بچایا ہے سیرت نو دیکھ کے کلمہ بھی پڑھ دے میرے آقا سب نالوں پیارے مینوں لگ دے میرے آقا سب دے آقا میرے آقا سب دے آقا سب دے آقا میرے آقا سب نالوں پیارے مینوں لگ دے انبیاء بیان جی دی شان سارے کر دے میرے آقا سب دے آقا میرے آقا سب نالوں پیارے مینوں لگ دے انبیاء بیان جی دی شان سارے کر دے